دریا راوی دے بالکل کنارے تے ساہیوال نسل دی گاں کھڑی اے تے دو مجھاں وچ پانی دے نہا رہیاں نیں تے ٹھنڈی چھاں تے۔ ساہیوال والی سائیڈ دی طرفوں جیہڑا پہلا پلر آندا ہے، اوہدے بالکل میں درمیان وچ کھڑا۔ ایہہ تہانوں نظر آ رہیا پلر دے بالکل جیہڑا پہلا پلر ہے ضلع ساہیوال دا۔ اتے ایہہ پل چلدی پئی ہے، اک روڈ چل رہیا ہے۔ اک، دو، تن، چار، پنج۔ پنج پلر پانی دے وچ چل رہے نیں تے اک پلر ساہیوال والی سائیڈ توں باہر ہے پانی توں، تے چار پلر جیہڑے ہن نا فیصل آباد والی سائیڈ توں پانی توں باہر نیں۔ ایہہ 10 پلر دا پل جیہڑا ہے نا قطب شاہانہ زیر تعمیر ہے تے بڑا تکڑا پل ہے۔ ٹریفک رواں دواں ہے، تسی دیکھ رہے نیں دریائے راوی پل قطب شاہانہ۔ اک وڈا ڈالا جیہڑا ہے نا اوہ گزر رہیا ضلع فیصل آباد والی سائیڈ توں ضلع ساہیوال جا رہیا ہے۔ تے نیو چوہدری ٹائم ضلع ساہیوال والی سائیڈ توں ضلع فیصل آباد جا رہی ہے۔ ایہہ تسی ایہہ دیکھ رہے نیں۔ ایہہ فورٹ عباس، بہاول نگر، چشتیاں منڈی ٹائم جیہڑا ہے نا، تے اسی تہانوں دریائے راوی دا منظر جیہڑا ہے نا، ایہہ تازہ منظر دکھا رہے ہاں اج دی ڈیٹ وچ۔ تے ٹریفک رواں دواں ہے۔ راوی پل قطب شاہانہ، دریا دا پانی جیہڑا نا بالکل تھلے جا پیا۔ ایہہ تسی دیکھ رہے نیں، ایسے پتھراں دے ایہہ بن دے نال نال پانی آیا ہے۔ دریا راوی دا پانی اتن تک آیا ہے جتھے تسی دیکھ رہے نیں بس جا رہی ہے ضلع فیصل آباد والی سائیڈ تے۔ تے میں ہن ضلع فیصل آباد والی سائیڈ تے آیا کھڑا، راوی پل قطب شاہانہ دا منظر تہانوں دکھا رہیا ہاں، جتھے پانی سارے دریا راوی دے پیٹ وچ پھیلے ہویا ہے۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے یوٹیوب چینل فیضان ولیج ولاگز 555 نوں سبسکرائب کر لو، تاکہ ہر آون والی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ کرنے آں اج دا ولاگ شروع تے اسی آ پہنچے آں دریائے راوی پل قطب شاہانہ۔ ایہہ تہانوں نظر آ رہیا ہے تے دریا دا پانی جیہڑا ہے نا بالکل ختم ہو گیا ہے۔ بالکل اچے درجے دا سیلاب جیہڑا دسدے ہن انڈیا بھارت والے، ساڈے لہندے پنجاب والے، اوہ سارا اگاں نکل گیا ہے تے اسی تھلے جا رہے ہاں۔ تھلے ایہہ پتھراں والے بن توں میں تھلے تھلے جا رہیا، تہانوں نظر آ رہیا ہے۔ تے پل دے بالکل میں قریب چلا گیا۔ ایہہ تسی پل دی ایہہ دیواراں دیکھ رہے نیں تے اس توں تھلے میں جا کے تہانوں ہن دا جیہڑا ساڈا اصل ہے، ایہہ موجودہ حالت دے وچ وہندا پیا دریا، اوہ اسی تہانوں دکھانے آں۔ تے ایہہ تھلوں پل میں تہانوں دکھا رہیا ہاں۔ پل دا جیہڑا تھلے والا حصہ ہے دریا راوی پل قطب شاہانہ۔ ایہہ پتھراں دا بن تسی ویکھ رہے نیں تے نال ہی جیہڑا نا کانیاں دے بوٹے جیہڑے نا سر دے، اوہ وی ایہہ پھٹ پئے نیں۔ تے بالکل شروع پل میں وکھا رہیا جدوں اپنے ضلع ساہیوال والی سائیڈ توں شروع ہوندی تے پتھراں دے بالکل میں ہن تھلے اتر آیا تے اگے اک بھائی جیہڑا ہے نا پل دے نال مجھاں بوا کے بیٹھا ہے وچ پانی دے تے گاں باہر کھڑی ہے۔ تے اسی اوہدے کولوں کوئی تھوڑا جیہا سوال جواب وی کرنے آں تے تھلے دا منظر تہانوں اسی وکھانے آں۔ تہانوں ادھر نظر آ رہیا سبزہ، ایہدے سر دے بوٹے تے درخت کھڑے نیں تے اگے تہانوں اسی پانی تک چل کے منظر وکھانے آں۔ دریا توں پار والا منظر وی تہانوں اسی زوم کر کے۔ ساہیوال والی سائیڈ دی طرفوں جیہڑا پہلا پلر آندا ہے، اوہدے بالکل میں درمیان وچ کھڑا۔ ایہہ تہانوں نظر آ رہیا پلر دے بالکل جیہڑا پہلا پلر ہے ضلع ساہیوال دا۔ اتے ایہہ پل چلدی پئی ہے، اک روڈ چل رہیا ہے، ٹریفک چل رہی ہے۔ ایتھے اسی آ کے پہنچے ہاں تے تہانوں میں پہلا پلر دکھا رہیا ہاں۔ پہلے پلر ضلع ساہیوال، اپنا ضلع ساہیوال ہے، اتھوں دا منظر میں تہانوں دکھا رہیا ہاں۔ تے دریا راوی دے بالکل کنارے تے ساہیوال نسل دی گاں کھڑی ہے تے دو مجھاں وچ پانی دے نہا رہیاں نیں تے ٹھنڈی چھاں تے ٹبیاں لا کے انجوائے کر رہیاں۔ بابا جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ اللہ دی رحمت، شکر۔ بابا جی، ایتھے دے رہائشی نیں؟ جی ہاں۔ تے ایہہ پانی کدوں دا ہٹ گیا ہے؟ 3 کو دن ہو گئے نیں۔ تے ایہہ کنا کو پانی آیا ایتھے پلراں دے ایتھے، ایتھاں تے آیا نشان تائیں؟ کوئی نہیں۔ کنا کو آیا ایہہ سارے پیٹ؟ تھلے آیا۔ اچھا۔ ایہدے بوٹیاں تے گیا سی اوہناں تے؟ ہاں، نال ہی لگ گیا۔ نال پتھراں دے تھلے تھلے۔ ہاں۔ اتاں مطلب بریجاں نہیں اچھی؟ نہیں، اتاں نہیں گیا۔ چنگی طرح؟ ہاں، چنگی طرح گیا۔ تے ایہہ بند توں پچھاں وی کوئی اوتھے پچھاں پھیلیا ہے پراں اوراں بڈھاں دے وچ یا؟ ہاں، نال ادھر سڑک دے نال لگ گیا ہی آ کے۔ اچھا۔ پانی یہیں آ گیا۔ جتھے اوہ بن پائے ہوئے نیں، اوہ باہرلا اگلا بن، اوہ ہاں، سارا بھرے گیا۔ سارا بھریا ہوندا ہے۔ اچھا۔ ہاں۔ نال توڑ تے پانی سڑک نال لگ گیا۔ تے ایہہ اپنی ایہہ بن ٹٹن دا خطرہ ہا، اوہ بچیا رہیا اس سیلاب دے وچ جیہڑا نا پچھلے سیلاب دے وچ، پچھلے سال توں پتھر سٹیا نیں تے اوہنوں کنٹرول کیتا نیں۔ اوہنوں نا ادوں بدھا نیں، جتھوں پانی آندا نا دریا، سدھا کیتا نیں۔ ہاں۔ اوہ بن نہیں ٹٹا، لیکن پچھلے سانوں پانی اچھل کے نال لگ گیا تے خطرہ کوئی نہیں۔ ٹھیک ہے۔ ہاں، پکی سڑک۔ مطلب اتنا زیادہ خطرناک پانی نہیں آ۔ ہاں، کیونکہ زیادہ اوندا زور ہے نا۔ ہاں۔ ایہہ سڑک دے نال نہیں ہے۔ ساڈے اپنے دریا راوی دا جیہڑا نا پیٹ، ایہہ وی کافی سارا ارلا ہے۔ ایتھے ایہہ کافی سارا پانی جیہڑا نا بالکل سما جاندا ہے۔ دوئے دریاواں نال تھوڑا ہے۔ دوئے دریاواں نال تھوڑا ایندے۔ تے بابے دیاں مجھاں جیہڑیاں نیں اٹھ کے جا رہیاں نیں تے کافی ٹائم ہو گیا اوہناں نوں ایتھے پانی دے وچ بیٹھ کے تے آپدا نہا دھو کے تے پانی پی کے تے ہن اپنے گھر نوں چلیاں نیں۔ اک گائے ساہیوال نسل دی تے دو مجھاں نیں بابے جی ہوراں دیاں۔ تے دریائے راوی، پل قطب شاہانہ میں تہانوں دکھا رہیا ہاں، بالکل پانی دے اتے کھڑو کے۔ ایتھے اگے ہے تلکن۔ ایہہ تسی میرے پاؤں دیکھ رہے نیں، 1 فٹ، 2 فٹ توں پچھے میں کھڑا ہاں۔ تے اک پلر ہے پانی توں باہر ہے ساہیوال والی سائیڈ توں، تے اک، دو تے تن پلر نیں فیصل آباد والی سائیڈ توں پانی توں باہر۔ باقی دے چھ پلر جیہڑے ہن نا، اوہ پانی دے وچ چل رہے نیں۔ اک، دو، تن، چار، اک، دو، تن، چار، پنج۔ پنج پلر پانی دے وچ چل رہے نیں تے اک پلر ساہیوال والی سائیڈ توں باہر ہے پانی توں، تے چار پلر جیہڑے ہن نا فیصل آباد والی سائیڈ توں پانی توں باہر نیں۔ ایہہ 10 پلر دا پل جیہڑا ہے نا قطب شاہانہ زیر تعمیر ہے تے بڑا تکڑا پل ہے۔ تے پانی دا اتنا جیہڑا ہے نا خدشہ، زیادہ خوف لوکاں نے اپنیاں گلاں نال پھیلایا ہے، لیکن پانی تھوڑا آیا ہے، اتنا پانی نہیں آیا۔ ہن تے سیلاب دا جیہڑا نا بالکل نچلا درجہ، نچلی سطح ہوئی پئی ہے تے ٹریفک اتوں چل رہی ہے، ٹریفک رواں دواں ہے تے لوک جیہڑا ہے نا انجوائے کر رہے نیں بچیاں نوں لیا کے پل تے، دریا راوی تے۔ تے اتوں دا میں تہانوں تھوڑی جیہی ٹریفک وی وکھانا، تھوڑا جیہا سائیڈ تے ہو کے، وی ٹریفک جیہڑا ہے نا کیویں کر کے گزردی پئی۔ ٹریفک رواں دواں ہے۔ تسی دیکھ رہے نیں دریائے راوی، پل قطب شاہانہ۔ اک وڈا ڈالا جیہڑا ہے نا، اوہ گزر رہیا ضلع فیصل آباد والی سائیڈ توں ضلع ساہیوال جا رہیا ہے۔ تے نیو چوہدری ٹائم ضلع ساہیوال والی سائیڈ توں ضلع فیصل آباد جا رہی ہے۔ ایہہ تسی ایہہ دیکھ رہے نیں۔ ایہہ فورٹ عباس، بہاول نگر، چشتیاں منڈی ٹائم جیہڑا ہے نا، تے اسی تہانوں دریا راوی دا منظر جیہڑا ہے نا، ایہہ تازہ منظر دکھا رہے ہاں اج دی ڈیٹ وچ۔ اس توں بعد دا جیہڑا منظر ہے، اسی تہانوں دکھاواں گے اتوں جا کے، پل دی اتلی سائیڈ توں اوہ وی منظر تہانوں دکھانے آں۔ اس ضلع ساہیوال والی سائیڈ توں بعد اسی اتوں پل دے گزر کے تے ضلع فیصل آباد والی سائیڈ توں تہانوں منظر وکھانے آں۔ اوتھے کچھ شاپ دیاں دکاناں لگیاں ہوئیاں نیں، اوہ وی تہانوں چل کے دکھانے آں۔ تے اتوں دا منظر وی وکھانے آں، اتوں پل دے جیہڑا ہے نا کس طرح دریا راوی وہندا پیا، لگدا پیا۔ لو جی، منظر میں وکھا رہیا تہانوں دریا راوی دا اتوں دا۔ اگاں آ جا۔ دریا راوی، ایہہ پل قطب شاہانہ پیدل چل کے میں فٹ پاتھ تے چل رہیا تے ٹریفک رواں دواں ہے۔ راوی پل قطب شاہانہ، دریا دا پانی جیہڑا نا بالکل تھلے جا پیا۔ ایہہ تسی دیکھ رہے نیں، ایسے پتھراں دے ایہہ بن دے نال نال پانی آیا اے تے ایتھوں ہو کے تے واپس ہن اپنی حدود وچ وہہ رہیا جتھے پہلے وہندا ہا۔ تے دوسری سائیڈ وی تہانوں وکھا رہیا ہاں، مشرق والی ایہہ سائیڈ دی طرفوں پانی جیہڑا نا کٹاؤ کر کے تے موڑاں دے وچ آ کے وہہ کے تے ایتھوں مغرب والی سائیڈ تے جا رہیا اے۔ ایہہ تہانوں نظر آ رہیا تے پانی دا بہاؤ بالکل سلو سپیڈ وچ اے، مٹھا مٹھا چل رہیا۔ ایہہ اسی وکھا رہے ہاں ایہہ تہانوں ضلع ساہیوال والی سائیڈ، ضلع ساہیوال والی سائیڈ ایہہ پل، ٹول پلازہ، پل قطب شاہانہ اسی تہانوں دکھا رہے ہاں۔ تے مشرق مغرب والا جیہڑا اے نا حصہ تہانوں وکھا رہے ہاں، تے اتھے تہانوں پانی دکھا رہے ہاں، پانی بالکل سلو وہندا پیا۔ ایہہ تسی دیکھ رہے نیں۔ تے اس توں اگے دا منظر جیہڑا اے نا، اسی تہانوں ضلع فیصل آباد والی سائیڈ توں تھوڑا جیہا چل کے اوہ وی تہاڈے نال شیئر کرنے آں۔ راوی پل قطب شاہانہ دے بالکل اتے ہی ایہہ سانوں اک گرمی دا توڑ جیہڑا اے نا، دیسی ستو کنک دا، جواں دا، تے نال فلودہ، ایہہ وی دستیاب اے۔ ایہہ سانوں بڑیاں سستیاں جیہیاں تھوڑیاں پیسیاں دے وچ لبھ رہیا اے، مل رہیا اے۔ تے ٹریفک رواں دواں اے۔ لوک ڈسکاں لے کے چل پئے نیں زمیناں اپنیاں نوں تیار کرن واسطے، مونجیاں تے مکئیاں واسطے۔ تے ایہہ بھائی کولوں یا فلودہ کھانے آں تے یا اسی ستو پینے آں۔ ایہہ گرمی دا توڑ اے۔ اسی تن پیالے فلودے دے بھائی ہوراں نوں آرڈر کیتا اے۔ تے فلودہ جیہڑا نا، فیضان پہلی واری کھانا ای ہیں؟ فیضان نوں آکھیا بھئی توں دو پیالے کھا لے تے میں ہک پیالہ کھا لینا۔ اپنے ضلع ساہیوال آلی سائیڈ جیہڑی اے راوی پل قطب شاہانہ، اوہ پاسا میں تہانوں مغرب آلی سائیڈ دکھا رہیا، جتھے سرسبز کھیتاں دے وچ فصلاں جیہڑیاں نیں نرمے تے جواریں کھڑیاں نیں تے نال بڑا خوبصورت بن بنیا ہویا اے۔ تے ایہہ سجے سائیڈ تے جیہڑا اے نا ساڈا اپنا ضلع ساہیوال، ٹول پلازہ قطب شاہانہ۔ ٹول پلازہ ایتھوں صرف 2 ایکڑ اے، 2 کلے فاصلے تے کھڑا اے۔ تے میں بالکل راوی پل قطب شاہانہ دے بالکل بن تے کھڑا، جتھوں راوی پل شروع ہوندا اے۔ لو جی، میرے اپنے پیارے بھائی نے سانوں آپدی من پسند دا فلودہ جیہڑا نا جام شیریں والا بڑا ولائتی بنا کے دتا اے۔ تے تقریباً میں 25 سال توں بعد ایہہ فلودہ کھا رہیا۔ چھوٹا جیہا ہاسوں، ہن تاں میں تقریباً 50 سال دے نیڑے آں۔ 25 سال دا ہاسوں تے میلیاں تے جاندا ہاسوں تے فلودے کھاندے ہاسے بڑے شوق نال۔ مکھی ڈگدی اے، کھا لے۔ دریا راوی، پل قطب شاہانہ، ضلع فیصل آباد آلی سائیڈ تے میں جا رہیا اپنے بائیک تے۔ تے اس پاسے دا وی منظر میں تہانوں وکھانا۔ ایتھے کرین وی کھڑی اے تے اگے جا کے اسی بن تے دیکھنے آں کہ ایتھے لوکاں نے زمیناں جیہڑیاں ہن بڑیاں کاشت۔ چودھری ٹائم جا رہیا اے تے زمیناں دے ویل تیار کر رہے نیں مونجی لگاؤن واسطے تے مکئیاں۔ ایتھے دریا راوی مکئی زیادہ لگدی اے، مونجی تھوڑی لگدی۔ زمیناں تیار کر رہے نیں، کچھ مکئی جیہڑی اے نا پلانٹر مکئی، ایہہ ضلع فیصل آباد آلی سائیڈ پل قطب شاہانہ توں اگلے پاسے لگی کھڑی۔ تے اس توں اگے تھوڑا جیہا دا منظر اسی تہانوں وکھانے آں، جتھے پچھلے سال بن پایا ہا گورنمنٹ نے تے بڑا خطرہ ہا پانی دا، بن ٹٹن دا، پل دا جیہڑا نا سڑک ٹٹن۔ دریا راوی پل قطب شاہانہ دا اگلی سائیڈ ضلع فیصل آباد آلی سائیڈ تے جیہڑے نالیاں دے وچ پانی آیا ہوندا اے، بڈھاں دے وچ فصلاں کچھ بڈھ کے خراب ہو گئیاں نیں۔ اس توں اگے درختاں دے نال لوک مال چرا رہے نیں، مجھاں چر رہیاں نیں، بھیڈاں بکریاں چر رہیاں نیں۔ اوتھے مکئیاں دی کھالیاں جیہڑیاں نا، اوتھے تلا کافی سارا اے تے لوک مجھاں گاواں نوں تے اپنیاں بھیڈاں نوں چرا رہے نیں۔ تے اسی دریا راوی دے مشرق آلی سائیڈ تے مغرب آلی سائیڈ تہانوں دوویں وکھا رہے ہاں۔ اس پاسے وی تے اس پاسے آلا حصہ وی اسی تہانوں دکھا رہے ہاں۔ پانی جیہڑا اے نا بالکل اتر گیا اے تے اس توں اگے دا منظر اسی تہاڈے نال اوہ وی چل کے شیئر کرنے آں۔ دریا راوی دا پانی اتن تک آیا اے جتھے تسی دیکھ رہے نیں بس جا رہی اے ضلع فیصل آباد آلی سائیڈ تے۔ تے میں ہن ضلع فیصل آباد والی سائیڈ تے آیا کھڑا، راوی پل قطب شاہانہ دا منظر تہانوں دکھا رہیا، جتھے پانی سارے دریا راوی دے پیٹ وچ پھیلیا ہویا ہے۔ جی، میں راوی پل قطب شاہانہ دے اگلے پاسے ضلع فیصل آباد والی سائیڈ تے اوتھے آیا کھڑا، جتھے پہلے سڑک انہاں بن بنایا ہویا ہے تے حالی تک پانی دا خطرہ ہے۔ کریناں جیہڑیاں انہاں موجود ہن، گورنمنٹ نے دو کریناں 24 گھنٹے سروس واسطے اتھے روکی ہوئیاں ہن۔ تے نال ہی تسی ویکھ رہے نے پچھے سارا دریا دا جیہڑا ہے نا منظر، کانہہ تے سر دے بوٹے جیہڑے نے تہانوں نظر آ رہے۔ تے میں او سائیڈ وکھا رہیا ہن تہانوں، قطب والی سائیڈ نہیں، اگت والی سائیڈ وکھا رہیا، جنوب والی سائیڈ میں تہانوں وکھا رہیا۔ ایدھر وی پانی اتھے تک آیا اس سڑک دے نال۔ تے راوی پل قطب شاہانہ توں تقریباً میں 1 کلومیٹر اگے آیا کھڑا ضلع فیصل آباد۔ راوی پل قطب شاہانہ دا جیہڑے ساڈے دو ضلعے نے، ضلع ساہیوال تے ضلع فیصل آباد دے درمیان دے وچ راوی پل قطب شاہانہ ایہہ چل رہیا ہے۔ تے اللہ ذات پاک نے اتنے وڈے سیلابی ریلے توں بچایا ہے، بن ٹٹن توں بچ گیا ہے، محفوظ جگہ، ہر چیز محفوظ ہے، ہر سڑک محفوظ ہے۔ تے اج دا ولاگ راوی پل قطب شاہانہ لہندے پنجاب دا میرے ویراں نوں، میرے بھراواں نوں، میریاں بھیناں نوں پسند آوے تاں سانوں کمنٹ کر کے تساں دسنا ہے بھئی اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا ہے۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔